بائے، بائے نی بھنڈو، بائے۔ تہاڈا رب راکھا نی، تہاڈا رب راکھا۔ نی مل نی مینوں، مل نی بھنڈے مینوں مل۔ تہاڈا رب راکھا بچہ، تہانوں وس نال نہیں پیا چھڈنا۔ سائیاں نے حالات ای ایہہ جیہے پیدا کر دتے نیں، مینوں ریٹائرمنٹ لینی پیسی۔ وقت توں پہلے ای مینوں ریٹائرمنٹ لینی پیسی۔ رب راکھا نی تہاڈا بھنڈو، رب راکھا۔ اوئے۔ ابا، ہن تیرا آخری فیصلہ اے بئی توں ریٹائرمنٹ لینی اے؟ ہور بچہ کی کراں ہن، ایتھوں ہن دال دلیا نہیں بندا، حالات ایہہ جیہے پیدا ہو گئے نیں، ہن کوئی ہور کم کرساں، مڑ ریٹائرمنٹ لینی پیسی بچہ۔ ہور ابا، آپاں کی کرساں، جیہڑی زمین ہیگی اے، ایندے اُتے کوئی خرچہ کرنا اے، کوئی شے بیجنی اے تے توں قرضہ چڑھ جاندا اے اپنے اُتے۔ بھائی مڑ بچہ ہن تسی دسو کی کریے، سکولے وی جاندے نیں، استاداں وی تہانوں مت دتی، ساڈے نالوں تاں اج کل دی جیہڑی نویں جنریشن اے سیانی اے، توں دس کی کریے؟ ابا! ہاں۔ میں تینوں دسنا کی کریے۔ ہاں۔ نالے بڑا کمال دا کم اے۔ اچھا، ایندے نالوں گھنے پیسے آسن نا؟ بڑے گھنے آسن۔ جیہڑے ادھروں آپاں نوں گھاٹے پئے نیں، اودھروں پورے ہو جاسن؟ اوندا کوئی پتہ نہیں، لیکن پیسے بڑے آسن۔ اچھا۔ ہاں۔ او کیویں؟ ایں کر، آ جیہڑے اپنے کلہ 2 کلے ہیگے نا، ہاں۔ ایہہ پھوک تے نا، ہاں۔ باہرلے ملک جاندا رہ۔ تے اوتھے جا تے انگریزاں دے کتے لوائی رکھ، پیسہ ای پیسہ ہو جاسی، پیسیاں چ تول دیسن سائیں آپاں نوں، نالے اپنے منہ تے وی پیندا اے۔ شرم کر، ایتھے تاں آپاں روٹی کھانی ہووے تاں آپاں اندروں کنڈا چا لانے بئی کوئی کتا اندر نہ وڑ آوے، گلی چ جاندا پیا ہووے تے کتے نوں وٹا مارنے۔ توں اتھے ہن انگریزاں دے کتے نواسیں، مڑ وی زمیندار بندے آ، اللہ دے بندیا، لینڈ لارڈ بندے آ، رقبیاں والے بندے آ، تے توں ہن مینوں آہنا بئی اوتھے جا تے انگریزاں دے کتے نوائیے۔ آہ کم، توں ریٹائرمنٹ لئی اے تے دھیا ہن کوئی عزت والا کم تاں ہووے۔ انگریزاں دے کتے ایہہ جیہے نہیں ہوندے، او بڑے نسلی کتے ہوندے نیں۔ آ نہ کر، نہ کر، کوئی چج دا کم دس جیندے چ اللہ دے بندیا عزت ہووے، بندے دی شان ہووے، مڑ وی زمیندار بندے آ، کوئی ہور دس، تھوڑا جیہا دماغ تے زور لا۔ آ لینا دینا لاہیے، جیہڑا ادھروں قرضہ ٹھکیا پیا، آڑھتیاں دے وی دینے نیں، کوئی ہور دس، کوئی ایسا طریقہ دس۔ ابا! ہاں؟ ہور ہیگا ای کم، کمال دا نالے۔ اچھا؟ ہاں۔ دس، دس۔ آ جیہڑا ساویاں وردیاں والے نہیں ہیگے، ستھرا پنجاب جیہے والے، ہاں۔ جیہڑے صفائیاں کردے پھردے نیں، اوہناں چ لگ جا۔ ودھ توں ودھ روڑیاں ای چانیاں نیں، کم کمال دا ای۔ ودھ توں ودھ روڑیاں ای چاونیاں نیں، کم کمال دا ای۔ اک تاں اوہناں نوں دسدے نیں تنخواہاں نہیں لبھدیاں پئیاں، دوجا مڑ تے انگریزاں والے کتیاں توں کم چلو، اوتھے انگریزاں دے کتے نواسیں۔ تے کتے نواون توں بعد اکے واری کسے گڈی کولے گئے تے سیلفی سٹ دتی، ویکھو اسی کاراں جھوٹنے آں۔ تے جے ایتھے او ڈیوٹی اپنا ایتھوں پنڈ دا اک چھوہر آ تے او ایتھے ای آ تے اپنی روڑی پیا چکدا تے سارے اوہنوں پنڈ والے ویکھی، ہن اچھو ایتھے آودے پنڈ دیاں روڑیاں چکسی۔ ہیں؟ ببو والیاں۔ تے آ پنڈ دے سارے بال میرے تے ہسن گے بئی اچھو ویکھ ہن زمیندارا چھڈ تے روڑیاں چکدا۔ یار کوئی کم چج دا دسو۔ ایندے نال تے مڑ میں جا تے اوتھے کتے نوا لواں۔ اک او جیہڑے ستھرا پنجاب والے نیں، اوہناں نوں تنخواہاں لبھدیاں نہیں ٹائم تے۔ ہاں۔ آ کوئی ہور کم دس، ہور دس یار، چھیتی کر۔ ایہہ بندہ تیرے کوئی کم پسند ای نہیں آندا، لیکن آہ کم تیرے پسند آ جاسی۔ کیہڑا؟ آپاں جانے آں داتا صاحب۔ ہاں۔ اوتھے جا تے کپڑا سٹ لینے آں۔ جے ایہناں نے اپنے حالات کیتے نیں، اوتھوں اپنا جیہڑا گھاٹا پیا اے آپاں نوں ایتھوں، اوتھے جا تے پورا ہو جاسی۔ ہن توں آہنا بئی داتا صاحب جا تے منگنا شروع کر دئیے؟ تے ہور؟ اوئے اسی زمیندار بندے آں، کسان بندے آں۔ پر بچہ گل تے تیری سچی اے بئی جیہڑے اپنے حالات ہو گئے نیں، کوئی پچھلے سال کنک نے کیتے نیں تے کوئی ایس سال کنک دے ریٹ نے کیتے نیں۔ ایتھے مڑ اوتھے جا تے جے کپڑا کپڑا سٹیے تے مڑ قرضے تے لہہ جاس۔ ہاں۔ ایتھوں اپنے پنڈ دے بندے تاں داتا صاحب نہیں نا جاندے۔ پنڈ والیاں کول اینے پیسے ای کوئی نہیں بئی اپڑ جاون۔ سچا اے، جیہڑے زمینداراں دے حالات نیں، کتھوں لاہور دا کرایہ بھرسن؟ ہاں۔ اے دسیں نہ اے کسے نوں۔ چاچا، میں نہیں دسنا، میرے ولوں بے فکر ہو جا۔ بس ایہہ نہ ماں تے کسے نوں دسی کھڑا میں بئی او داتا صاحب گئے نیں۔ چل مڑ کپڑے پیک شیک کر، توں ایویں لگے افسر بن تے نکلیے، مڑ اگاں جا توں اتھوں دیاں وردیاں اتھوں لے لیسیں۔ آ ماسک لا تے رکھاں گے، کرونا دا اتوں دور گیا اے، پنڈ والا کوئی جاندا وی رہیا تے نہیں سی جاندا۔ بس زمینداراں نوں ہن کجھ نہ کجھ تاں کرنا پیسی، جیہڑے حالات پیدا ہو گئے نیں۔ جے داتا صاحب بہہ وی گئے کپڑا سٹ تے، تے یار ایڈی کیہڑی گل اے؟ کوئی داڑھی شاڑھی وڈی رکھ لویں بئی۔ آ ودھی تاں آندی اے، تھوڑی جیہی ہور ہو جاسی۔ ہاں۔